اللہ عشرہ پہلے عشرے دے اندر حضرت علی دے کار اندر اللہ تعالیٰ نے بیٹا نصیب فرمایا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ نے اس بچے دا نام حرب رکھ چھوڑیا. میرے محبوب پیغمبر علیہ السلام آئے, آقا فرماندے نے علی اس شہزادے دا نام کی رکھے؟ حضرت علی عرض کردے نے یا رسول اللہ میں دا نام حرب رکھ چھوڑے ہے. آقا فرماندے نے علی جی حرب نہیں, میں دا نام حسن رکھ چھوڑے ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا نام بھی رکھیا. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے کان اندر اذان بھی آکھیے. پھر اگلا سال آیا, اللہ تعالیٰ نے بیٹا نصیب فرمایا وے. ادا نام میرے محبوب پیغمبر علیہ السلام نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ رکھیا. پھر اگلا سال آیا, اللہ تعالیٰ نے پھر بیٹا نصیب فرمایا ہے. ادا نام میرے محبوب پیغمبر علیہ السلام نے حضرت محسن رضی اللہ تعالیٰ عنہ رکھیا. حضرت محسن بچپن اندر ہی وفات پا گئے. پھر اللہ تعالیٰ نے بیٹی نصیب فرمائیے. ادا نام میرے محبوب پیغمبر علیہ السلام نے سیدہ زینب بنت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدہ زینب رکھیا وے. توجہ کرنا, غور کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے نواسیاں دے نال کتنا پیار کریا کردے سن, اپنے نواسیاں دے نال کتنی محبت کریا کردے سن. میرے پیغمبر ہر نماز دے بعد سیدہ فاطمہ دے گھر اندر آیا کردے, اپنے نواسیاں دے نال پیار محبت کریا کردے سن. ایک بار انج ہویا وے, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر کھانا تیار ہویا ہے. حضرت علی نے بھی کھانا سیر ہو کے کھا لیا, حسنین کریمین نے بھی کھانا سیر ہو کے کھا لیا. سیدہ فاطمہ عرض کردے نے علی جی میرے حصے دا کھانا رکھ چھوڑو نا. سیدہ فاطمہ دے حصے دا کھانا رکھ دیتا گیا. تھوڑی دیر دے بعد سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے میرے پترو جی امی جان کی آرڈر ہے. فرمایا جلدی جاؤ تے میرے ابا جان نو بلا کے لے آؤ. اج میرا دل کر دے میں کھانا اپنے ابا جان محمد رسول اللہ صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم. فرمایا میرا دل کر دے آج میں اپنے ابو جان نال بہ کے کھانا کھاواں. آج میں اپنے ابو جان نو بلا کے دسترخوان تے باپ بیٹی مل کے بیٹھ کے کھانا کھائیے. کہو سبحان اللہ. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹیاں نو بھیجے آوے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پیغام ملے, آکھیا نانا جی تانوں امی جان سیدہ فاطمہ بلا رہی نے. جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پیغام ملے آوے, امام کائنات چل دیاں سیدہ فاطمہ زہرا دے گھر اندر آئے نے. دسترخوان کھولے آوے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے ویکھیا تھوڑے جے ٹکڑے پہنے. آکھیا نہیں بیٹا فاطمہ تو سیر ہو کے کھانا کھا لیندی. آکھیا بابا میرا دل کیتے اج 3 دن گزر گئے نے, اج 3 دناں دے بعد میرے گھر اندر کھانا پکیا وے. میں سوچیا میرے گھر اندر 3 دن دے بعد کھانا پکے, میں اپنے بابا محمد دے نال بیٹھ کے کھانا کھاواں گی. آقا فرماندے نے فاطمہ اگر تیرے گھر اندر 3 دن بعد کھانا تیار ہویا ہے, محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو 3 دن گزر گئے نے کھانا نہیں کھادا. میرے مصطفیٰ نے بھی کھانا کھادا وے, سیدہ فاطمہ نے بھی کھانا کھادا ہے. اے دے شام دا ٹائم ہویا وے. آقا فرماندے نے فاطمہ ہن مینوں اجازت دے میں واپس جاواں. سیدہ فاطمہ دی اکھاں برس گئیاں نے. آقا فرماندے نے میرا لال فاطمہ کیوں رو رہی ہے؟ عرض کردے نے بابا اج میرا دل کر دے تسی میرے گھر اندر آرام کرو, اج میرے گھر اندر آرام کرو نا. آقا فرماندے نے میری تی فاطمہ میں عشاء دی نماز پڑھا کے آ جاواں گا, میرا بستر لگا دینا. سیدہ فاطمہ نے بستر لگوایا وے. میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائی ہے. امام کائنات سیدہ فاطمہ دے گھر اندر آ گئے نے. اوے جوانوں بزرگوں اسی آکھنیاں تیاں دے گھر نہیں جائیدا, تیاں دے گھروں کھانا نہیں کھائیدا, تیاں دے گھروں پانی نہیں پیویدا, تیاں دے گھر اندر آرام نہیں کریدا. میں صدقے جاواں قربان جاواں جس مرشد دا سی کلمہ پڑھے او سونے نے فاطمہ دے گھر وچوں کھانا بھی کھایا وے. سیدہ فاطمہ دے گھر اندر آرام بھی کیتے. میرے محبوب پیغمبر علیہ السلام آئے نے, سیدہ فاطمہ دے گھر اندر آرام کر رہے نے. ادھی رات دا ویلا ہویا وے. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اپنی چارپائی تو اٹھے نے. حضرت علی دی چارپائی تو کے گزرے, سیدہ فاطمہ دی چارپائی تو کے گزرے. میرے محبوب پیغمبر دے قریب آ گئے, اپنے نام پاک دے کان دے قریب منہ رکھے آوے. حضرت حسن عرض کر دے نے نانا جی
نانا جی آقا فرماندے نے جی میرے لال بول عرض کردے نے نانا جی پیاس لگی ہے مینوں پانی پلا دے وہ میرے محبوب پیغمبر اٹھے نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ پانی پلان واسطے اتنے نو جناب حسین اٹھ پے نے چلدیاں قریب آ گئے عرض کردے نے نانا جی پہلے مینوں پانی پلاو مینوں بھی پیاس لگی ہے سیدہ فاطمہ دی اکھاں کھل گئیاں نے ماں فاطمہ ویکھ رہیاں نے اج میں پتہ کرنی ہوں نبی پاک بہتا پیار کدے نال کردے نے بہتیاں محبتاں کدے نال کردے نے میرے محبوب پیغمبر نے پیالہ پانی دا بھریا امام کائنات نے پہلے پیالہ جناب حسن نو پلایا وے پھر جناب حسین نو پلایا سیدہ فاطمہ عرض کردے نے بابا مینوں پتہ چل گیا تسی حسن نال بہتا پیار کردے ہو حسین نال تھوڑا پیار کردے ہو آقا فرماندے نے میری بیٹی فاطمہ میں دونوں نال برابر پیار کرنا وا جنہ پیار حسن دے نال کرنا اونا پیار حسین دے نال کرنا وا لیکن گل اے وے حسن عمر دے اندر بھی زیادہ ہے حسن نے پانی دا سوال بھی پہلے کیتے اس وجہ تو حسن دا حق زیادہ وے اس وجہ تو میں حسن نو پہلے پانی پلایا حسین نو بعد اندر پانی پلایا وے اوے جوانوں توجہ کرنا غور کرنا میرے محبوب پیغمبر مسجد نبی اندر نے امام کائنات نماز ادا کر رہے نے میرے پیغمبر دے نماز سے چلدیاں مسجد نبی دے اندر آ گئے جدوں میرے پیغمبر نے رکوع کیتا وے حسنین کریمین سارا مندر ویکھ رہے نے پھر میرے پیغمبر نے سجدہ کیتا نبی پاک دے نماز سے دوڑ کے قریب آ گئے حضرت حسن بھی میرے پیغمبر دی کانڈ تے چڑھ کے بیٹھ گئے حضرت حسین بھی میرے پیغمبر دی کانڈ تے چڑھ کے بیٹھ گئے ہوئے رہ سنگھ دیو باسیو اردا گرد آنے والیوں نوجوانوں ایک مندر تواڈے سامنے رکھنا چاہنا وا جدوں مکہ مکرمہ میرے پیغمبر بیت اللہ اندر نماز پڑھ رہے نے مکے والے نے نبی پاک دے گندی اوجری سٹ دیتی ہے میرے مصطفیٰ اٹھنا چاہندے نے پر میرے نبی پاک تو اٹھیا نہیں جاندا اوجری دا وزن سے زیادہ وے میرے مصطفیٰ تو سر نہیں اٹھایا جاندا اے دوسرا مندر مسجد نبی اندر ہے نبی پاک سجدے اندر نے آپ دی کانٹے نماز سے چڑھ کے بیٹھ گئے نے آج میرے نبی پاک اٹھنا ہی نہیں چاہندے آج نبی پاک نے سجدہ لمبا کر دیتا وے آج میرے پیغمبر نے سجدہ دراز کر دیتے حسنین کریمین بڑی دیر بعد جدو کانٹ اترے نے نبی پاک نے اپنی نماز مکمل کی تھی جدو میرے مصطفیٰ نے سلام پھیرے آوے حسنین کریمین اگے دوڑ پہ مسجد نبی دی اندر میرے محبوب پیغمبر پیچھے دوڑ پہنے وے رہ سنگھ دیو نوجوانوں ارد اگے تو آنے والیوں مہمانوں خدا دی قسم ہے اسی تیو مندر نہیں ویکھے آوے کائنات رب نے تیو مندر ویکھے ہوئے گا جدو مسجد نبی دا سین ہوئے گا جنت دے شہزادے اگے دوڑ دے ہونگے نبی دے امام پیغمبر پیچھے دوڑ دے ہونگے کتے میرے پیغمبر جناب حسن نو پکڑ دینے کتے میرے پیغمبر جناب حسین نو پکڑ دینے بڑی دیر نبی پاک اپنے نواسیاں دے نال کھیڑ دے رہ گئے پھر نبی پاک نے دونوں نواسیاں نو پکڑے آوے اپنی گود اندر بٹھایا امام کائنات نے آسمان وال نگاہاں اٹھائیاں نے آقا فرماندے نے یا اللہ میں اپنے نواسیاں دے نال پیار کرنا ماں اللہ سونیا تو بھی میرے نواسیاں دے نال پیار فرما یا اللہ ایک رہتی دنیا تک قیامت تک آن والے لوگی میری امت دے اندر جڑا بندہ قیامت تک میرے نواسیاں نال پیار کرے تو او دے نال بھی پیار فرما کیڈی لمبی دعا میرے مصطفیٰ نے کہہ دیتی یا اللہ میں اپنے نواسیاں نال پیار کرنا تے تو بھی انہاں نال پیار فرما تے یا اللہ قیامت تک آن والا میرا جڑا امتی میرے نواسیاں نال پیار کرے تو او دے نال بھی میرا ایمان ہے میرا عقیدہ ہے جڑا نبی پاک دے نواسیاں نو نہیں مندا او مسلمان ہو سکدا میرے مسلک دا عقیدہ ہے جڑا اہل بیت نو نہیں مندا او اسلام والا ہو سکدا او قرآن والا ہو سکدا نہیں ہو سکدا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آمینہ دلال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسیاں نو اپنے کندھے تے بٹھایا آقا فرماندے نے آؤ نا میرے پترو میں تانوں تواڈے گھر چھوڑ کے آواں ایک کندھے تے جناب حسن نو بٹھایا وے ایک کندھے تے جناب حسین نو بٹھایا امام کائنات مسجد نبی تو باہر آ رہے نے جوانوں وہ کتنا پیارا مندر ہوئے گا جدوں مدینے دیاں گلیاں ہون گیاں
نبی پاک دے کندے ہون گے میرے مصطفیٰ سواری بنے ہون گے جناب حسین تے جناب حسن سوار ہون گے اوے نوجوانو ایک منظر تواڈے سامنے رکھنا وا جدوں غار ثور دے اندر میرے محبوب پیغمبر جا رہے نے حضرت صدیق اکبر دے کندے نے تے میرے مصطفیٰ سوار نے ادھر صدیق دے کندے تے نبوت سوار ہے ادھر نبوت دے کندے نے تے حسنین کریمین سوار نے نبی پاک دے نواسے کندیاں تے سوار نے امام کائنات بدار اندر جا رہے نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب صدیق اکبر دی نظر پہ گئی ہے حضرت صدیق فرماندے نے سبحان اللہ اج سواری کڈی سونی ہے حسنین کریمین دی سواری کڈی سونی ہے فاطمہ دے پتراں دی سواری کڈی سونی ہے علی دے لختے جگراں دی سواری کڈی سونی ہے میرے محبوب پیغمبر فرماندے نے ابو بکر سواری ول تے ویکھنا میں سواری کڈی سونی ہے ابو بکر اے نہیں ویکھدا سواری تے سوار کڈے سونے نے جے سواری سونی ہے تے سوار بھی گھٹ جیڑی شان والی سواری ہے اس سواری دی وجہ تو اللہ نے کندیاں تے سوار ہون والیاں نے بھی اچھا شان نصیب فرمایا کائنات وچ اگر کسی نو شان ملیا ہے تو میرے مصطفیٰ دی وجہ تو ملیا ہے توجہ کرنا یہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیار ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم اپنے نواسیاں دنال کنا پیار کریا کر دے سے میرے پیغمبر دی زندگی دے آخری ایام نے امام کائنات جدو دنیا تو رخصت ہون لگے نے چل دیاں سوار والا دن آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا آخری دن نے آقا فرماندے نے کوئی جائے میری بیٹی سیدہ فاطمہ تو دارا رضی اللہ تعالی عنہا نو بلا کے لے آوے وہ چھوٹی والدیوں نوجوانوں ارداگے تو آنے والے ہو معزز مہمانوں جدو بندہ دنیا تو رخصت ہون لگے ادا دل کر دے میں جاندیاں اپنیاں تیاں نو مل جاواں میں جاندیاں اپنے پتراں نو مل جاواں انہاں دیاں محفلاں سجدیاں رہنیاں نے انہاں دے ڈیرے آباد رہنے نے انہاں دے بیڑے پھبدے رہنے نے انہاں دے اندر میں دوبارہ نہیں آنا میں آخری دیداری کر جاواں آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے جدو سیدہ فاطمہ نو پیغام ملے آوے ماں فاطمہ دوڑ پیاں نے تیاں والے ہو جان دے ہونا جدو تیاں نو ماپیاں دا سنیڑا مل جاوے خدا دی قسم ہے تیاں تے جدی پانا بھی گوارا نہیں کر دیاں کتے ماپیاں دے پیغام اندر دیر نہ ہو جاوے آج میری ابا جان نے بلایا خیر ہووے آج میرے بھائیاں نے بلایا وے خیر ہووے آج میری ماں نے پیغام دیتے خیر ہووے سیدہ فاطمہ دوڑ پیاں نے انج کر کے میرے مصطفیٰ دے گھر وچ داخل ہوئیاں ماں فاطمہ دی نظر پہ گئی ہے نالے روح پیاں نالے فرمان دینے ہائے میرے بابا دی تکلیف ہے ہائے میرے ابا جان دا درد ہے آج میرے ابا جان نو کتنا درد ہے آج میرے بابا دی طبیعت کی نہیں خراب ہے آقا فرمان دینے ہوئے میری تی فاطمہ غم نہ کر پریشان نہ ہو آج دے بعد تیرے بابا نو درد نہیں ہوئے گا آج دے بعد تیرے بابا نو بخار نہیں ہوئے گا آج دے بعد تیرے بابا نو کوئی پتھر نہیں مارے گا آج دے بعد تیرے بابا نو کوئی پاگل نہیں آکھے گا آج دے بعد تیرے بابا نو کوئی مجنون نہیں آکھے گا یہ میری پیاری بیٹی فاطمہ انج لگدا وے جویں اج دے بعد تیریاں میریاں جدائیاں پہ جان گیاں سیدہ فاطمہ دیاں چیخاں نکل گئیاں عرض کردے نے بابا جی اج دے بعد فاطمہ دا استقبال کون کرے گا اج دے بعد فاطمہ دے متھے بوسا کون کرے گا اج دے بعد فاطمہ واسطے کملی کون بچھائے گا اج دے بعد فاطمہ نو سینے نال کون لائے گا میرے آقا فرماندے ہوئے میری تی فاطمہ ایک گل یاد رکھنا میرے بعد میرے خاندان دے اندر تیریاں واریاں نے حسنین کریمین دوڑ کے آئے نے میرے نبی پاک دے نال چمٹ گئے زاروں کی تار روئی جا رہے نے عرض کردے نے نانا جی آج دے بعد مسجد نبی اندر کی دے نال کھیلاں گے سانو کون کھلائے گا اپنے کندیاں تے کون اٹھائے گا اپنی گودی اندر کون بٹھائے گا کون آکھے گا اللہ میں انہاں تے راضی تو بھی راضی ہو جا میرے محبوب پیغمبر فرماندے نہیں فاطمہ بیٹا میرے نواسیاں دا خیال کرنا اے دنیا والے میں دسنا چاہنا وا نبی پاک دنیا تو رخصت ہون لگے نے آپ نے ادو بھی وصیت کی تھی فاطمہ میرے حسن دا خیال کرنا میرے حسین دا خیال کرنا میرے حسن دی تربیت دا خیال کرنا میرے حسین دی تربیت دا خیال کرنا نبی پاک نے جتھے